آنا ہن میں تینوں ایک جوان وکھاواں، ایک جوان دی شہادت وکھاواں۔ حضرت جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جانے اے جوان کون ہے؟ اجے اسلام قبول نہیں کیتا، اور مکے دا امیر ترین جوانے مکے دی اندر جدوں اسلام قبول نہیں کیتا، دور جاہلیت دی اندر مہنگے تو مہنگا سوٹ پان والا اور مہنگی تو مہنگی پرفیوم تے عطر لان والا، جنہ راواں تو لنگ جاندا نا لوگ آندے نے ایتھوں مصعب لنگ کے گیا ہے، ایڈا شہزادیاں دی طرح زندگی بسر کرن والا، اور شہزادیاں دی طرح رہن والا، بڑی ٹھاٹ تے باٹھ نال زندگی بسر کرن والا جانے پھر ایک وقت ہو بھی آیا ہے، ایک کلمہ پڑھ لیا انہیں تے میرے آقا دا غلام بن گیا ہے، میرے آقا دا نوکر بن گیا ہے۔ پھر شوق بدل گئے، پھر ذوق بدل گئے، پھر دل دی امنگ بدل گئی ہے۔ ہن جناب والا میرے آقا دے اللہ اللہ میرے آقا دی زیر تربیت آ گیا ہے، میرے آقا دے کول رہ رہا ہے، میرے آقا علیہ السلام دا صحابی بن گیا ہے۔ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ایک وقت پھر وہ بھی آیا ہے، میرے آقا نو فرماندے نے، حضرت مصعب بن عمیر فرماندے نے سونیا میرے واسطے دعا کرو نا، اللہ پاک میں نو شہادت دی موت عطا کر دے، اللہ پاک میں نو شہادت دا اعزاز عطا کر دے۔ اوے اے نبی پاک دے جوان صحابہ جنہ دا شوق کیے، ادھر جناب والا ایک غزوے دا موقع ہے، ادھر غزوے دے اندر اللہ پاک نے اسلام نو فتح عطا کی دیئے، تے میرے آقا اینج شہداء نو ویندے نے بے ویندیاں ویندیاں جدو جناب والا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ میرے آقا انہاں دی جناب والا اس شہید دی میت تے پہنچنا تے میرے آقا فرماندے نے او میرا مصعب بن عمیر شہید ہو گیا ہے، اے میرے کولوں دعاواں کراندا رہیا ہے، اے مصعب بن عمیر جڑا کدی شہزادیاں دی طرح رہندا سی، آج جدوں دفن دے کفن دا انتظام کرن لگے نے نا ادھر دفن دا انتظام ہو رہا ہے، حضرت مصعب بن عمیر تے ایک چادر پائی گئی ہے، بطور کفن پائی گئی ہے، اے جناب والا جڑے ویلے اس چادر نو چہرے تے کیتا جاندا ہے تے پیر ننگے ہو جاندے نے، جدوں پیراں تے کیتا جاندا ہے تے چہرہ ننگا ہو جاندا ہے، تے میرے آقا دیاں اکھاں چوں آنسو نکل آئے، میرے آقا فرماندے نے کدی وقت سی مصعب بن عمیر کئی مہنگے تو مہنگے سوٹ باندھا سی، اور جانے اے ہو نبی دے صحابہ نے جدوں اسلام قبول کیتا پھر سب کچھ قربان کر چھڑے ہے، اسلام دی محبت چے وار چھڑے ہے، میرے محبوب دے قدمہ تو وار چھڑے آئے، اللہ اللہ شہادت دا منصب مصعب بن عمیر پا گئے نے، پھر جناب والا کاس رکھ کے نا انہوں جناب والا پاؤں والی جگہ تے دفن کیتا گیا ہے، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دے شہداء نے، اے میرے پیغمبر دے جوان شہداء نے، ادھر جوانا آ میں تینوں دساں آ میرے پیغمبر دا ایک جوان حضرت جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ، حضرت حنظلہ شادی ہوئی ہے نوی نوی شادی ہوئی ہے، انج رات اپنے جناب والا گھر دے اندر بیوی دے کول گزاری ہے، ادھر نبی پاک نے اعلان کر دیتا ہے کہ بھائی نکلو جہاد واسطے نکل پمو، حضرت جناب حنظلہ بخاری مسلم دی روایت ترمذی اندر موجود ہے، حضرت جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ انج جلدی دے نال
نال نکل پہنے اور غسل واجب سی تے غسل بھی نہیں کیتا کتے آقا دی گال منن چے دیر نہ ہو جائے کتے آقا دی فرما برداری کرن چے لیٹ نہ ہو جائے ادھر جناب والا سمعنا و عطانا کہندیاں ہویا حضرت حنزلہ نکل گئے ادھر غزوے دی اندر لڑدیاں میدان احد دی اندر لڑدیاں حضرت حنزلہ شہادت پا گئے شہید ہو گئے نوی شادی جس جوان دی ہوئی ہوئے آج دا جوان شادی ہو جائے نا نمازی ہوئے تے نمازی چھڑ جاندہ 4 دن اور لالا نوی شادی ہوئے قرآن پڑھ داوے تے قرآن چھڑ جاندہ ہے اور میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے دیوانے حضرت حنزلہ دل چپ تڑپے کہ کتے دیر نہ ہو جائے آقا دی گال منن دے اندر ادھر میدانہ چے نکلے تے شہادت پا گئے ادھر جناب والا شہدانوں کتے جناب سمیٹیا جا رہے ہیں دفن تے کفن دا انتظام کیتا جا رہے ہیں ادھر حضرت حنزلہ دی نئی نویلی دلہن میں آنا اس جوان لڑکی او دا کمال حوصلہ تے کمال صبر ہوئے گا جنہوں پتہ لگا ہوئے گا کہ میرا خامد شہید ہو گیا ہے ہائے ہائے انہیں کیوے صبر کیتا ہوئے گا انہیں کمال حوصلہ پایا یار اے نبی پاک دے در دولت دے آئی ہے آکے ہم دیئے سونیاں میرا خامد غسل واجب سی جلدی نال نکل آیا ہے سونیاں غسل واجب سی تو آڈا اعلان سنیا تے غسل بھی نہیں کیتا جلدی نہ نکل آیا ہے تے غسل کرا لیا دے تے میرے آقا فرمان دینے فرمایا بی بی جان چلی جا اے میرا حنزلہ او صحابی ہے آج میں آپ وکھے آسمان تو نورانی فرشتے آکے تے انہوں آپ غسل کرا رہے سر آئے ہائے اسلام دے شہداء اسلام دے جوان شہداء اللہ اللہ اے اسلام دے جوان شہداء جنہ جوانی دے اندر شہادتاں پائیاں نے اور میں کس جوان دی شہادت دا تذکرہ کراں کتے جناب والا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر فاروق دی شہادت دا تذکرہ تساں تازہ سنے ہی ہونا ہے حضرت عمر فاروق اور مراد مصطفیٰ میرے پیغمبر دی مراد بن کے آنے والے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ اللہ آنا میں تینوں ایک اور شہید دی گل سناوا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے والد نے اللہ پاک انہوں 9 بیٹیاں تے 1 بیٹا عطا کی توجہ کرنا گل بڑے دھیان نہ سنن والی ہے اے او لوگ نے اور جنہ رب نال سودا کر لیا ہے ان جنہ رب نال سودا کر لیا ہے اور جنت دا سودا کیتا ہے اپنیاں جاناں دے بدلے ایک قربانیاں دے بدلے جنت دا سودا کر لیا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے والد جڑے نے اے جناب اور سونیا جس بندے دیاں 9 بیٹیاں ہون تے 1 بیٹا ہوئے انہوں تے ساری زندگی اپنی دھیاں دی فکر رہ دیئے نا انہوں تے ساری عمرہ اپنی بیٹیاں دی فکر رہ دیئے آخر ماں تے باپ نو فکران تے ہوں دیاں ہی نہیں نا اساں اپنی دھیاں دی ڈولی بھی اٹھانی ہے اساں انہاں دھیاں دا نکاح بھی کرنا ہے ہائے ہائے میرے پیغمبر دائے صحابی حضرت جابر بن عبداللہ دے والد اے جناب والا انہاں دے دل دے اندر شوق شہادت باندھا
انہاں دے دل دی اندر ذوق شہادت لیندا اللہ اللہ اے جناب والا ایک غزوے دے اندر لڑدیاں جب شہادت نوش کر گئے نبی پاک فرماندے نے جدوں اے شہید ہو گئے نا اللہ پاک نے انہاں نو اپنے سامنے کھڑیاں کر لے آئے اپنے سامنے کھڑا کیتا ہے فرمایا او میرے نبی دے صحابیاں او میرے شہید بندیا مانگ تیری کو خاص ہے بیتے میں تیری پوری کر دیا تے اے فرماندے نے عرشاں والیا میری خواہش ہے کہ میں نو تو پارا دنیا دے اندر پیج دے تے میں پھر لڑدیاں جامِ شہادت نوش کر جاوا میں پھر شہید ہو کے تیرے کول آوا فرمایا نا اے میرے اصولاں دے خلاف ہے اللہ اللہ فرمایا اے دے علاوہ اگر تیرے کو خاص ہے ویتے دسنا وہ پوری کر دی جائے گی اے فرماندے نے عرشاں والیا پھر میرا ایک پیغام میرے پچھلے انہوں کو جا دے ہونا کہ میں شہید ہو کے آیا تے رب نے مینوں کی اجازت آگیتا ہے میرے رحمان نے مینوں کی شاناں دیتیاں نے میرے رحمان نے مینوں کی مقام دیتا ہے اللہ اللہ اے جناب والا میرے رحمان نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جلدی کرنا اے پیغام لے جا میرے اس شہید بندے دا پیغام لے جا تے جا کے اعلان کروا دیو میرے محبوب تک پیغام پہنچا دیو ادھر حضرت جبریل پیغام لے کے آئے نے فرمایا سونیا اعلان کر دیو اے ساری دنیا والیاں نو دس دیو کہ اے جناب والا اے شہید بندہ جدو شہادت پا کے گیا ہے تے اللہ پاک نے اس بندے نو اپنے سامنے کھڑیاں کر کے ڈائریکٹ دے کولوں پوچھے ہیں کہ 10 دینی کو خاص ہے تے 10 میں تیری پوری کر دیا یار دے نالوں بڑا کی اعزاز ہو سکتا ہے شہید بندے واسطے سونے میں 10 جانا ماں اور مرنا تے مقدر ہے آخر ہر کسی نے دنیا تو ٹوری جانا ہے ہر کسی نے اس دنیا تو چلیا جانا ہے یار کڈی سونی موتوں میں دعا کریا کرنا عرشاں والیا مرنا تے مقدر ہے شہادت دی موت نصیب فرما